ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا طبيبنا وطبيب قلوبنا موجودنا ومصحوبنا وأعلانا وأولانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله معزز حضرات سامعین و حاضرین آج یہ 1500 سالہ سونے محبوب علیہ السلام دا میلاد مصطفیٰ دا جمع غفیر ہے جتنے بھی ساتھی جنہوں نے اپنے گھروں سجایا جسموں اپنی گاڑیاں اللہ تعالیٰ سارے قدم قدم تے کروڑا برکتہ عطا فرمائے اور آج دی سٹیج دی زینت پیر طریقت رہبری شریعت وارد ذی وقار حضرت علامہ مولانا مفتی سلطان محمود صاحب سیالوی خلیفہ مجاد بریلی شریف جگر گوشہ امام المناظرین محقق ابن محقق مفتی ابن مفتی فاضل جلیل عالم نبیل حضرت علامہ مولانا مفتی پروفیسر محمد سعید صاحب سیالوی حضرت علامہ مولانا فاضل الجلیل یادگار اسلاف حضرت علامہ مولانا غلام محمد صاحب حضرت علامہ مولانا فاضل جلیل علامہ محمد منیر سیالوی صاحب حضرت علامہ مولانا علی بخش صاحب علامہ مولانا طارق صاحب اور برادر مکرم صاحبزادہ حافظ محمد عرفان محمود صاحب سیالوی اور بھی قاری ساتھی حضرت علامہ مولانا قاری طلعہ صاحب تشریف فرمائیں کافری ساتھی تشریف فرمائیں اللہ تعالیٰ سارے قدم قدم تے کروڑا برکتہ عطا فرمائے حاضرین جو اساں 1500 سالہ میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا جو جشن منا رہے ہیں جو خوشی منا رہے ہیں یہ ہر مسلمان دا حق کے ودوتے فرض ہے اس سونے محبوب علیہ السلام دی میلاد مبارکہ دوتے خوشی کرے کیونکہ حضور علیہ السلام دی ولادت با سعادت تو 1500 سال پہلے اگر زمانے جاہلیت دا نقشہ توڑے سامنے آونے
اگر صحیح غور و فکر نال تساں پڑھ گئے تو بات تساں آکسو کہ حضور علیہ السلام دا ہر روز میلاد پاک مناونا چاہیے. دی وجہ کی کہ حضور علیہ السلام دی آمد تو پہلے جو سب تو بڑیاں ریاستیں ہیں اس دور دیاں، یعنی کہ سب تو بڑی ریاست ایران ہے، یونان ہے، روم ہے، مصر ہے، چین ہے، ہندوستان اور جزیرہ عرب. اگر انہاں ساریاں ریاستاں دا اگر تساں تاریخ میں اٹھا کے پڑھو، میرے مصطفیٰ علیہ السلام دے دور تو پہلے میرے رب نے انہیں نہیں فرمایا لقد من اللہ علی المؤمنین کہ میں مومنین دے اتے احسان کیتا کہ انہیں دے وچوں اپنا سونا محبوب رسول مبعوث کیتا. کیوں کیتا؟ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اے محبوب تواڈے آمد تو پہلے یہ تو لوگ کھلم کھلا گمراہی دے وچ ہیں. وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ. اے سونے محبوب یہ تو دوزخ دے کنارے دے کھلوتے ہیں. یتلو علیہم آیاتہ. سونے محبوب تواڈا میلاد تھی قرآن پاک پڑھ دے گئے انسانیت نو پاک کر دے گئے. ہن زمانے جاہلیت دا دور اگے ڈٹھے ونجے تو ایران دی صورتحال اگر ڈٹھی ونجے حضور علیہ السلام دے میلاد پاک تو پہلے زرتشی اور آریہ قوم دا حال کی آئی کہ سورج چند ستارے نو اپنا خدا سمجھ کے دی پوجا کریں دے ہیں، آگ نو مقدس معبود سمجھیں دے ہیں، اور جتھے بھی مذہبی رسومات تھینیاں پہیوں میں نا اس آگ دے سامنے اپنے منہ دیتے کپڑا بن کے بہنے ہیں تاکہ یہ مقدس آگ ساڑی اس ساہ دے نال آلودہ نہ تھی وجہ. بات انہیں دے بادشاہاں دا کی حال ہے کہ جڑے انہیں دے تخت ہیں سونے ہیرے اور جواہرات دے نال جڑے ہوئے کہ جس ویلے وہ اپنا لباس پا کے آمیں نا ہیرے دے نال جڑے ہوئے کہ کئی بندے انہیں دے لباس نو چاہیے ودے ہوندے ہیں. بادشاہ سلامت جناب ہن نمودار تھیون والے تخت تے انہاں دے وزراء اور عمراء دے درمیان اور بادشاہ دے درمیان ایک پردہ ہوندا ہے، اور انہاں دے عمراء اور وزراء تے اور عام لوگوں دے درمیان ایک جنگلا ہوندا ہے. وہ دور بیٹھے ہوئے ہیں جس ویلے بادشاہ اپنے تخت نمودار تھیندا ہے. پیر محمد کرم شاہ صاحب نے جب نبی شریف دے لکھیا کہ او دا جڑا تاج آئی نا بادشاہ دا ایران دا جڑا بادشاہ ہے 91.5 کلے تو دا وزن آئی. 91.5 کلو وزن سر تے انسان چاہ کے بہ نہیں سکتا ہے. بعد او سونے دے زنجیر دے نال او دا تاج لٹکے ہوئے آئی جتھے بادشاہ سلامت باندھے ہیں دور والے نو نہیں لگ جائی کہ بادشاہ سلامت دے سر دوتے تاج پہ آ جائے. بعد او دی بارگاہ دے جڑا بادشاہ دی بارگاہ جاویا آن کے سجدہ ریز تھی وے جتنے دی بادشاہ اس نے حکم نے دے وے آیا اتنے تک اٹھیندہ نہیں. حضور علیہ السلام دور تو پہلے جو ایران دا حال ہے کہ اگر کوئی بیمار تھی بنیا تو اس نے منحوس سمجھ کے وہ علاج چھوڑ دیں دیں کہ جناب کوئی بری قوت اس نے جناب پکڑ کے جا وہ دنال تعلق کو ختم کر دیں دیں. کوئی قریب الموت ہو بنیا تو وہ سینے دوتے روٹی رکھ کے کتے نو پیش کیتے ہیں دیں اگر کتا روٹی چاہ گنیا ٹکڑے کر کے کھا گنیا سمجھیں دیں جناب منحوس ہے اس نو جناب اگر زمین دے وچ دفن کیتا تے زمین پلید تھی ویسی اگر اس نو آگ دے وچ جلائے تے جناب آگ آلودہ تھی ویسی. بات حیران کن گل ہے کہ وہ رشتہ دار کہ جڑے اس نو چاہ کے تے دفنے دے نائن جلائیں دے نائن اس نو جناب ایک گہرے خود وچ لٹکا دے ہیں تاکہ زمین بھی پلید نہ تھی وے آگ بھی آلودہ نہ تھی وے اور اس نو جانوار تے گدھاں آگے کوے آگے نہ جسم نو کھا بنے. یہ انسان دا حال اگر بادشاہوں نو قبر وچ رکھیں گے مصر دی صورتحال اگر تساں پڑھو تے بادشاہ نو جس لئے قبر وچ رکھیں گے لمبی غار جناب پہاڑ دی کھٹ کے 6 فٹ چاڑی 7 فٹ اونچی جناب اندر ایک او دور دراز ایک غار کھٹ کے کمرہ بنایا ویندے ہے نال ایک 2 کمرے بنائے ویندے ہیں انہاں دے وچ جناب سیج رکھی ویندی ہے او جناب کنک دے مٹکے رکھے ویندے ہیں اور زندہ لوکاں نوں درگور کر دتے ویندے کہ بادشاہ جس لے قبر دوبارہ زندہ تھی سی تے اے دے خدمتگار اوتھے موجود ہو سکے. یہ انسان دا حال ہے. مگر جس ویلے میرے اگر یونان دا حال دیکھو تو جناب معذور بچے نو قتل کر دیندے ہیں
کہ جناب انہاں دے نال معیشت جی تباہ تھی ویسی، اگر انہاں نوں کھویندے پے رہے سے جناب معیشت خراب تھی ویسی، انہوں نے جناب چایا معذور بچے نوں تے جناب پہاڑ دے دوسری جانب سٹ دتا جناب، کوئی انہوں نے آن کے جانور کھا ونجن یا سردی دے نال مر ونجن۔ یونان دا حال اگر جزیرہ عرب ڈٹھی ونجے تو جزیرہ عرب دے یہ حال آئی کہ کوئی سورج نو پوجا کریں دا پیا، کوئی چاندی پوجا کریں دا پیا، جناب کوئی ننگے خوبصورت مرد ننگی خوبصورت عورت دے سامنے پوجا کریں دا کھلوتا، جانورانو جناب اگر بارش نہ تھی وے تے گائے دی دم دے نال ڈھنگر بان کے جناب اگلا کے اس نے وادی چھوڑ دیونا جناب، تاکہ جناب دی وجہ تو بادل آوے سن امڑا سن اور جناب ساری بارش تھی سی، اور اپنی عورتاں نوں حیض دے دوران انہاں نوں علیحدہ رکھنا، انہاں تو نفرت کرنی، اپنی باپ دی منقوہ دے نال اپنی ماں دے نال نکاح کیتا، اپنی بہناں دے نال نکاح کیتا، نکاح بدل کیتا، نکاح شغار کیتا۔ جس ویلے میرے مصطفیٰ آئے ہزاراں جھوٹے خداواں تو اس مقدس پیشانی نو ہٹا کے ایک وحدہ لا شریک کے سامنے سجود کر دیتا، اور میرے رب محبوب نے فرمایا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ، لوگوں جان گھنو جڑے تسا ہزاراں جھوٹے خدا بناویں وہ عبادت لائق نہیں، عبادت لائق وحدہ لا شریک صرف اللہ دی ذات ہے۔ واہ جناب وہ سمجھے دیں کہ اللہ تعالیٰ نے نال ہور چھوٹے چھوٹے خدا بنائے جڑے اللہ تعالیٰ دے مددگار ہیں، نظام حکومت چلاونی جناب اللہ دے مددگار ہیں۔ میرے محبوب نے فرمایا لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا، وہ جان گنو فقط اللہ ہی الہ ہے، اگر اللہ تو علاوہ اور کوئی خدا ہوئے فسدتا، زمین اسمان برباد تھی ویسے قائم کرا سے۔ کوئی خدا کسی آج سورج چڑھے، کوئی خدا کسی نہیں آج بارش تھی وے، میرے رب فرمائندہ اگر میرے تو علاوہ کوئی اور الہ ہویا تو زمین اسمان برباد تھی ونجنا۔ اور تو سمجھے دے جناب اللہ تعالیٰ دے اور معاون مددگار ہیں جڑے اللہ تعالیٰ دے جڑے چھوٹے چھوٹے دنیا دے نظام ہیں وہ اے جناب چھوٹے چھوٹے خدا چلائیں دے۔ میرے محبوب نے فرمایا فَإِذَا قَضَىٰ أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ، اور جان گنو میرا رب انہیں چھوٹے خدا مندہ محتاج نہیں، میرا رب کسے امر دا اگر ارادہ کرے، میرا رب کن فرماندہ کن فیکون، ایک چیز ہو ونجے فیکون، میرے رب دے کن دنال وہ چیز پیدا تھی ونجے، وہ چیز ہو ونجے۔ انہیں چھوٹے خدا مندی کیڑی ضرورت ہے میرے رب نو؟ وقت تراشے ہوئے بطن دی جناب انہیں دے سامنے سجدہ ریاض تھی وین دے ہوتے انہیں کول امدادہ مانگ دے انہیں کول مدد طلب کریں دے ہو۔ یہ توڑے آپنے میں بطن بڑھائے وہ انہیں دے کس طرح توڑے مددگار ہو سکتے ہیں؟ اے تے تسے انہیں دے خالق کو اصل حقیقی مددگار کون ہے؟ اللہ خالق کل شئی، کل کائنات دا خالق میرے رب دی ذات ہے، وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ وَكِيلٌ، یہ توڑا وکیل ہے، یہ توڑا مددگار ہے، یہ توڑا نگہبان ہے، یہ توڑے بت نگہبان مددگار نہیں ہو سکتے، توڑا مددگار کون ہو سکتا؟ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ اے بت توڑے مددگار نہیں ہو سکتے، اللہ توڑا مددگار ہے، اللہ دا رسول توڑا مددگار ہے، وہ ایمان والے توڑے مددگار ہیں جڑے نمازاں پڑھ دیں، زکاة دیں دیں، اللہ دی بارگاہ دے وچ عاجزی دے نال رکوع کریں دیں، اللہ دا رسول تے توڑے مددگار ہو سکتا، صحابہ تے توڑے مددگار ہو سکتے ہیں، آل بیت تے توڑے مددگار ہو سکتے ہیں، اللہ دے ولی تے مددگار ہو سکتے ہیں، کیونکہ اے اللہ دی مخلوق ہے، اے بِإِذْنِ اللہ اللہ دی اجازت من دون اللہ تک مددگار دے ہو سکتے ہیں۔ توڑے معبود توڑے ہتھاں دے نال بنائے ہوئے مخلوق جنہ توڑے ہتھاں دے نال بنی ہوئی مخلوق کے مددگار ہو سکتی۔ وہ تو سمجھیں دیو جناب یہ سانو اس طرح سے
اے ساڑے الہی میرا محبوب میں تیرا میلاد اس واسطے کیتا محبوب نندس قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر محبوب نندس اے ملک دا مالک فرعون نہیں ملک دا مالک ہارون حامان تے شداد نہیں ملک دا مالک میرے اللہ دی ذات ہے تؤتی الملک من تشاء جس نو چاہے ملک دے وے وتو عز من تشاء جس نو چاہے عزت دے وے وتو ذل من تشاء جس نو چاہے ذلت دے وے بیادک الخیر تمام بھلائیاں اللہ دی طرف یہ خالق مالک نہیں یہ خزانہ دے مالک نہیں وللہ خزائن السماوات والارض خزانے زمینہ دے اسمانے دے خزانے دے مالک تے اللہ لہو مقالید السماوات والارض زمین دے خزانے دے مالک دی زمینہ تے خزانے دی اسمانہ دی تے زمینہ دی خزانے دی چابیاں کہنے کولن اللہ کولن چابی جس نو دے وے جس نو ملک دے وے تو سہینے دی عبادت کریں دیو ان اللہ لا یغفر الذنوب ان اللہ لا یغفر ان یشرک به اللہ تعالی مشرکان دی مغفرت نہ فرماسی صرف انہیں دی مغفرت فرماسی جڑا میرے محبوب دا کلمہ پڑھ کے صرف رب دی عبادت کرے مشرک دی عبادت مغفرت نہیں ہونی ہاں ومن یغفر الذنوب ہاں اس تو اگر کوئی چھوٹے گناہ کرے میرا رب بخشن ہار ہے میرا محبوب نے دی شفاعت فرما رہے میں کوئی اور لوگ شفاعت فرما رہے میں اللہ دی عزت جلال میرے پیارے دوستو زمانے جاہلیت وچ میرے رب نے میرے محبوب دا میلاد دا مقصد ہی آئی ہزارے جھوٹے خداواں تو ہٹا کے ایک وحدہ لا شریک دے سامنے سب حضور کرنے جناب بیمار دے نال کی حالت کیتی ویندی ہے بیمار نو جناب انہاں دے علاج نہ کرنا اس نو غصہ سمجھ کے اس نو چھوڑ دینا میرے محبوب آئے میرے محبوب نے فرمایا لوکو یہ کوئی عام جی چیز نہیں یہ کوئی او بندہ نہیں یہ او بندہ جس دے بارے میں رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم میرا فرمایا میں تین دی قسم ہے میں انجیر دی قسم ہے میں طور سینہ دی قسم ہے میں شہر مکہ دی قسم ہے انسان میں نے نہیں بڑھایا میں انسان نو بڑا سونا بڑھایا ادھی عزت کرو ادھی تکریم کرو کل کائنات دا اشرف التاج دا جوڑا اشرف المخلوقات دا جڑا تاج ہے میں دے سر تے رکھیا تسا نفرت کرن دیو او بھائی میرے محبوب نے دسیا کہ زمانے جاہلیت دا جڑا سلوک تسا انہاں روا رکھ دیو ہن میں آ گیا میں تانوں دسنا کہ نسل انسانیت دا وقار کیوں ہوندا انسان دی عزت کیوں ہوندی ہے انسان نال پیش کیوں آونا میرے رب نے سونے محبوب دا میلاد انہیں نہیں کیتا تانوں ذلت تے اٹھا کے عزت عطا کرن واسطے کیتا میرے مصطفیٰ دا میلاد انہیں نہیں کیا تانوں عزت دے بنایا میرے محبوب نے فرمایا کہ اللہ تعالیٰ جس دے نال بھلائی دا ارادہ کرے اس نو بیماری دے وچ مبتلا کر رہندا میرے محبوب نے فرمایا اس نو منحوس نہ سمجھو جیڑا بندہ بیمار تھی وے اس نو بخار تھی وے میرے محبوب نے فرمایا کہ اللہ تعالیٰ دے گناہوں نو انج گرا دیندا جس طرح خزاں دے درختاں دے پتے گرا دیندا میرے محبوب تشریف فرمائے تے صحابہ تشریف فرمائے میرے محبوب نے آسمان دی طرف ڈٹھا نا میرا محبوب مسکراون لگ پیا صحابہ نے کہا یا رسول اللہ مسکرائیں دے کیوں میرے محبوب نے فرمایا میں فرشتوں نے دیکھ کے نا تعجب پہ کرے نا تو مسکرائیں پیا یا رسول اللہ فرشتے نو کیوں دیکھ کے مسکرائیں دے پیا میرے محبوب نے فرمایا فرشتے دو آسمان تو تلے لے آئے توجہ دو فرشتے آسمان تو تلے لے آئے ایک بندے نو گلیندے کھلوتے ہیں اتھے بندہ نماز پڑھ دائی آج پتہ نہیں کدے گیا اتھے بندہ یہ بندہ تلاوت کریں دا پتہ نہیں آج کدے گیا اتھے روزہ رکھیں دا آج کدے گیا بندے نو فرشتے گلیندے کھلوتے ہیں میرے مصطفیٰ حسدے پہ وقت فرشتے بلند ہو گئے اللہ دی بارگاہ دے اے میرے اللہ تین فلان شخص دی تیری تقدیر نے اس نو بند دیتا
ادھر تے جڑے اعمال والا دروازے نے اسی چ نمازاں چڑھدیاں ہیں، اسی چ تے تلاوتاں چڑھدیاں ہیں، اسی چ تے روزے چڑھدے ہیں۔ میرے اللہ تیری تقدیر نے بن دیتا او تے بیمار تھی گیا، اسی تے اج نماز کو نہیں چڑھی، اج روزہ کو نہیں آیا، تلاوت کو نہیں آئی۔ میرے رب نے فرمایا اس میں بتا نا بائیں کندھے والے فرشتے میرا فرمایا اج قلم چاہ کے تے کوئی گناہ نہیں لکھنا، دائیں والے میرا فرمایا میں سنو روکیا نا، میں سنو روکتا اج نماز تو تلاوت تو جیڑا صحت دی وچ جیڑی بھی عبادت کریندا اج کو نہیں پیا کریندا بیماری دی وجہ تو جیڑی او دی تلاوت عبادت رہ گئی ہے تساں لکھیندے رہو دے نام اعمال دے۔ میرے محبوب نے فرمایا اس بیمار نو منحوس نہ سمجھو زمانے جاہلیت دی طرح۔ میرے محبوب نے فرمایا جیڑا بیمار دی عادت کرے اس نو ایک روزہ یعنی کہ 700 دن دے روزہ دے ثواب ملدا، اور جیڑا بیمار پرسی کرے اللہ تعالیٰ دی سمجھو رحمت دے غوطے دے وچوں بندہ موجود ہے پچھڑے کرنے والا۔ میرے محبوب نے فرمایا اس زمانے جاہلیت دی طرف منحوس نہ سمجھو، وا جس لے او بندہ مر ونجیا تو او دے نال جڑا حال تھیندا ہے کہ جناب اس نو قبر دفن نہیں کرنا، جناب اس نو آگ جلاونا نہیں، جناب مٹی پلیت تھی ویسی، جناب آگ جناب آلودہ تھی ویسی۔ میرے محبوب نے فرمایا نہیں، اس نو دھواؤ، اس نو لٹھے دا سوٹ پواؤ، اس نو موٹے تے چاؤ، خوشبو لا کے اس نو چاہ کے دولہ بنا کے سارے کٹھا تھی کے اللہ دی بارگاہ دے وچ اس نو سامنے رکھ کے نماز جنازہ پڑھو، بارگاہ دے وچ اللہ دی بارگاہ دے بخشش دی دعا مانگو۔ اور جیڑا اس دے نال عمل کرے سی نا میرے محبوب نے فرمایا اللہ تعالی اس نو 2 قرات ثواب عطا فرمائے سی، یعنی کہ 2 اوت پہاڑ جتنے اللہ تعالیٰ تواڈے نام اعمال ثواب لکھ سی۔ اور اگر تساں دی قبر تے بہندے رہسو ایک دفعہ سورہ یاسین پڑھسو، اگر 5000 قبر موجود ہیں انہاں دی بھلائی دے ایک دفعہ سورہ یاسین پڑھی اللہ تعالیٰ 5000 سورہ یاسین دا ثواب تو عطا فرمائے۔ اچھا زمانے جاہلیت دے وچ بس میں تانوں دسیا کہ جناب بادشاہاں دے بڑے بڑے بنائے ہیں جناب کمرے تے تخت لا دے ہیں جناب بادشاہ اٹھی سی تے دی خدمتگار اس نے میرے محبوب نے فرمایا نہیں یہ زمانے جاہلیت دی گلاں نہ یہی نہیں کرنا، قبر بننی ہے انسان دے اعمال دے نال خوبصورت۔ میرے مصطفیٰ نے فرمایا جس لئے انسان فوت تھیندا 3 چیزاں نال ویندیاں، گھر والے، مال اور اعمال۔ میرے محبوب نے فرمایا 2 واپس آ ویندے، ایک اعمال دے نال ویندا، عمل نال ویندا، بھاویں چنگا بھاویں گندا۔ میرے محبوب نے فرمایا ایک مومن قبر المؤمن روضۃ من ریاض الجنہ، مومن دی قبر جنت دی کیاری تو کیاری ہے۔ میرے محبوب نے فرمایا اگر مومن ایک نو جس لے قبر وچ رکھیا ویندا اگر کسے گناہ دی وجہ تو فرشتے اس نو سزا دیون آویں نا نماز پھران دے پاسوں آ ویندی آدی نہ ایڈے نہیں آونا میں تے اس نو کھلار کے نماز پڑھائی ہتھاں دے پاسوں آویں جے فرشتہ مارن صدقہ ویندا نہ نہ ایڈے نہیں آونا اے تے میرا یار اس دے نال صدقہ دیندا رہیا، کوئی جسم تے مارن لگے خدا دا نہ ایڈے نہیں آونا میں اس دے جسم دے نال رہیا میں اس نو مارن دے نا۔ فرشتے جس لے بالکل حیران تے پریشان تھی ویندے اس نو یار تے مارن نہیں دیندے، فرشتے آدھے تو بھی بڑا بہترین ہے تیرے یار بھی بڑے بہترین۔ میرے محبوب نے فرمایا اگر کوئی بے نمازی نماز نہیں پڑھتا او دا برا عمل قبر دے وچ ویندا اس برے عمل دے اوتے سزا ملدی ہے۔ میرے محبوب نے اس سب دا نام وی دسیا اشج الاقرا جدے لوہے دے ناخن جدے منہ دے وچ اگے جس ویلے او بولے تے بدل دی طرح گرج پیدا تھی ہے بے نمازی نے۔ میرے محبوب نے فرمایا ڈنگ بنیندا 70 گز زمین دے وچ لے آوندا۔ میرے محبوب نے فرمایا زمانے جاہلیت دی طرح اے تساں نہ سمجھو جناب انہاں دی قبراں دے وچ اساں مزین کرساں، انہاں دی قبراں اعمال دے نال مزین تھیندیاں۔ بات او کہ کرندے زمانے جاہلیت دے وچ وصیت کرندے ہیں مرن والے کہ میرے مرن تو بعد نا تساں اٹھ یا اٹھنی انہاں دے جناب گلے جناب موڑ کے پچھا تے انہاں نو گڑے دے وچ سٹ دیونا جناب، انہاں نو اوتھے بھکھا پیاسا رکھنا، اس نو جلا دیندے ہیں یا انہاں دی کھل لہا کے جناب دے وچ گھا بھر دیندے ہیں۔ کیوں؟ کیونکہ محشر دے میدان دے وچ جنا اے سواری اس نو چاہ کے محشر دے میدان وچ گن ویسے ہن محشر دے میدان جتھے قائم تھیونا ہوں وہاں علی قبرستان چو نکل کے بندہ اتھے ویجے محشر دے میدان دے سفر تے لمبا۔ میرے محبوب نے فرمایا اے جانوراں دے نال جڑا تساں ظلم کریں دے ہو نا
یہ محشر دے میدان دے وچ اے ظلم و ستم کرن والے جنہیں دوتے تو ظلم کریں دے اے سواریاں تواڑیاں نہیں بننیاں سواریاں تے بننیاں یوم نحشر المتقین الی الرحمن وفدا جو میرے رب دی طرفوں متقینوں کا واسطے جو سواریاں آنیاں نا اللہ نے سواریاں بھیڑیاں تواڑی طرف جانوراں دے اوتے جڑا ظلم کریں دے اے تواڑی سواریاں نہ بن سکدی جانوراں دے تو اتنے ظلم کریں دے کہ آپ نے انہیں دی کوچا کاٹ کے اٹھن دیا زندہ اٹھن دیا کوچا کاٹ کے تو انہیں دا خون انہیں دی قبران دے اتے مزین کریں دیا میرے محبوب نے فرمایا ظاہری قبران مزین کرن دینال قبر والی نے فائدہ نہیں ہونا انہوں نے اپنے اعمال دینال فائدہ تھی ہونا اس واسطے میرے محبوب دی آمد تو پہلے انسان دا کی حال آئی میری محبوب دی آمد تو بعد انسان دا کی حال بات انسان خوشی کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے سونے محبوب ملاتے اس واسطے میرے محبوب علیہ السلام نے انسانیت نو دس دے بنائے میرے محبوب علیہ السلام ہون جس لئے شراب پینے ہیں نا بادشاہ باقاعدہ ایک قلعے دے وچ سونا بکھیرا ہے سونے دے جناب درخت بڑھائے ہوئے ہیں ہیرے جواہرات دے نال مصنوعی پھل بڑھائے ہوئے ہیں بعد حضرت حسان بن ثابت فرمائیں کہ میں وہ حال ڈٹھا کہ 10 عورتاں یا گا کے تے رقص کر کے اس شراب والی جگہ نو اس شراب خانے نو مزین کر دیا تو میرے محبوب کو پوچھے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ یا رسول اللہ شراب دے بارے کے ہو گیا میرے محبوب علیہ السلام نے فرمایا اے مال دا بھی زیان ہے تے اس دنال عقل بھی ختم تھی دیئے اور میرے محبوب نے فرمایا رشتہ داراں تے گواڑیاں دنال انسان دشمنی پیدا کرنے دا میرے محبوب نے آیت مبارکہ پڑھی انما يريد الشيطان ان يوقع بينكم العداوه والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله فهل انتم منتهون میرا فرمایا شیطان تے ارادہ کریندا کہ شراب اور جوئے تے تانوں لا کے جناب تن رشتہ داراں دے نال تن دشمن پیدا کر دے تانوں اللہ تعالی دے ذکر تو دور کر دے حال انتم منتہون میرا فرمایا کیا تو سباد نہ سو حضرت عمر فاروق سامنے کھڑے ہوتے یا رسول اللہ ست بعد آ گیا میرے محبوب نے فرمایا عمر سن جس ویلے شرابی قبر جو نکل سی ادا جسم مردار تو بھی زیادہ بدبودار ہو سی اور جس مٹکے دے وچ شراب ہو سی نا وہ مٹکا دے گلے دے وچ جس شراب دے نال شراب پیندا ہے وہ پیالہ دے ہاتھ دے وچ ہو سی اور دے جسم چمڑے اور گوشت دے درمیان سب اور پچھو بھرے ہوئے اسے میرے مصطفیٰ نے فرمایا جڑی جتی آگ دیو سی جس دن آلو دا دماغ کھور رہا سی دی قبر جہنم دے گڑیاں چو گڑا سی فرعون تے حمان دن آلو سن دوزک دے بھی سکتا شرابی دیئے سزاوے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ فرمائے دیں کہ پہلے دور دے وچ ایک بندہ نیک آیا فاشا عورت نے نا اپنی لونڈی نو آ کے اس نوجوان جڑا نیک ہے اس نو ورغ لا کے اپنے گھر منگا کے اس نو گرفتار کر کے اس نو آکھیا ہون ٹائم اتھے 3 برائیاں کرنیاں پوسا یاد میرے نال کر زنا یا چھوٹے بچے نو قتل کر یا شراب پی 3 کم چو ہی کم کرنا پوسی ورنہ میں تھے شور کر کے تینو تھے نہ پاونا تے لوگوں کو بے عزت کرنا بندہ نیک آئی مگر علم تو آ رہی آئی اس آکے اگر زنا بھی کران تے برا عملے بچے نو قتل بھی کران برا عملے چلو شراب پی گئے اس نے شراب جس لئے پی تھی شراب جس لئے پیوے تے انسان وہ اپنے جسم دا حال پتہ نہیں ہوتا پھر میرے جسم نال کی حال ہے تے دوسرے حال دا کے پتہ اس نے زنا بھی کر کے جا بچے نے بھی قتل کر دیتا عثمان بن عفان فرماندے نو شراب کی وجہ اس نے سارے کم کر کے دیں آپ نے فرمایا اس واسطے شراب ساری برائیاں دی جڑے پہلے دور دے وچ شراب نو بڑی چاہت دے نال پیتا میں جائی مگر میرے مصطفیٰ نے اس انسانیت نو شراب تو دور کیتا جس نے شراب نو حرام کیتا میرے مصطفیٰ نے گلیاں شراب ان پہ لوٹ دیا جس طرح بارش دا پانی میرے محبوب علیہ السلام نے نسل انسانیت نو بچایا بس یونان والے کیا کریں دیں کہ جناب بچے نو جڑے معذور ہوندے ہیں انہوں نے جناب قتل کر دیں دیں میرے محبوب علیہ السلام نے فرمایا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُهُمْ وَإِيَّاكُمْ إِنَّ
قتلہم کان خطا کبیرہ. میرے محبوب نے فرمایا لوگو بھوک دی وجہ تو اپنی اولادوں نے تو قتل کر دیو. انہو کان فاحشہ سب تو برا عمل ہے. ان قتلہم کان خطا کبیرہ سب تو برا گناہ ہے. اولادوں نے قتل نہ کرو, انہاں دے اوتے رحم کرو. اگر تسا انہاں دے اوتے رحم کیتا اللہ تعالیٰ تہاڈی عمر دے وچ بھی اضافہ فرما دے تھی, اللہ تعالیٰ تہاڈے رزق دے وچ بھی برکت عطا فرما. پہلے دور دے وچ کیا کیتا جناب کہ پہلے جڑے لوگ ہیں وہ جناب عورتاں کے کریں 8 بندے نال زنا کیتا, یا شادی دے طریقہ کار ہے کہ اپنی بیوی نال زنا کیتا, ازواجی تعلق قائم کیتا, یا اپنی بیوی نو کسے سخی یا کوئی چنگا جمع مرد بہادر شخص ہویا جس لئے حیض تو پاک تھی یا پیٹ خالی تھی ونیا انہیں بھیج دیں دیں تاکہ جناب اس جو بچہ پیدا ہو سی تے سخی ہو سی یا جمع مرد ہو سی تے جناب میرا نا روشن تھی سی. میرے محبوب رسول ادعوہم لآبائہم واقصدوا عند اللہ کہ انہاں نو اپنے باپاں دے نال انہاں دی نسبت ہے. تسا زنا کریں دیو, برا عمل کریں دیو. میرے محبوب علیہ السلام نے اس کو منع فرمایا, اور میرے محبوب علیہ السلام نے نسل انسانیت ہوں دسیا کہ تسا عورتہ دے نال جڑا تعلق قائم کریں دیو. عورتہ پہلے کیا کریں دیا جناب جھنڈے گاڑ دینی ہیں زنا واسطے, باقاعدہ لوگ اٹھا کے منہ کالا کریں دیں. قریش عرب نسل عورتوں دے وچ ہیں جڑی لونڈی عورتیں وہ جھنڈا لا کے برائی کریں دیں, لوگ سارے دن آ کے منہ کالے کریں دیں. میرے محبوب علیہ السلام نے نسل انسانیت نو عورت نو جو عزت عطا فرمائی. ہن اگر کسی دے باپ فوت تھی ونجا وہ اپنی ماں دے نال نکاح کر گیندا, اپنی بہن دے نال نکاح کر گیندا. میرے محبوب علیہ السلام نے حکم آ کے فرمایا اور انہوں نے قرآن بچایا وَلَا تَنْكِحُوا مَا نَكَحَ آبَاؤُكُم مِّنَ النِّسَاءِ إِلَّا مَا قَدْ سَلَفَ إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَمَقْتًا وَسَاءَ سَبِيلًا کہ اپنی باپ دی منقوہ دے نال نکاح جائز نہیں. ہاں اگر تسا پہلے کیتے نو تے معاف ہے. انہو کان فاحشہ برا عمل وساء سبیلا برا رستہ. حضرت برا بن آدم فرمانے کہ میرا ماما جھنڈا چاہ کے وہندہ پہ میں کہا ماما کدے, آپ نے فرمایا میں نے محبوب نے حکم فرمایا کہ فلاں جگہ تے فلاں محلے دے وچ ایک شخص نے اپنی ماں دے نال نکاح کر کے دا باپ دی منقوہ دے نال او میں سر کپ کے سونے محبوب دی برگاہ پیش کرنے لگا. اچھا میرا محبوب علیہ السلام نے اس عورت نو مقام اور عزت کیوں اتنی عطا فرمائی کہ تساں اپنی والدہ دے نال جڑا نکاح کریں دے اور دوبارہ سن زوجہ بنا کے دے یہ تہاڈی منقوہ جس لے بن ویندی تے الجنت تحت اقدام الامہات والا جو احسان میرے رب نے عطا فرمایا کہ مومنوں میرے رب نے احسان کیتا نہ دوتے کہ ماں دے قدمہ دے تلے جنت رکھ دیتی ہے. اور میرے محبوب نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا وَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. جو زمرے دی وچ جو عزت میرا رب جو ماں نو عطا کریندا وہ عزت باقی نہیں رہندی. اس واسطے میرے رب نے یہ نکاح نو حرام کر دیتا اور میرے رب نے فرمایا جڑی تہاڈی باپ دی منقوہ وہ تہاڈی ماں وے انہاں دے سامنے نماز تو بعد سب تو زیادہ قابل احترام تہاڈیاں ماواں تہاڈے والدین انہاں دے سامنے اف نہیں کرنی, انہاں نو جھڑکنا نہیں, ہر وقت انہاں دے سامنے تساں ادب دے نال کھڑو. اچھا جناب بات عورتیں کیا کریں نہیں ہیں جناب, عورتوں نو جناب صرف اپنے زیور دیاں مالک ہونے ہون جڑے حقوق نسواں دے اوتے جناب نکل پوندیاں اور ہمارا جسم ہماری مرضی. میں کیا دیکھ کے زمانے جاہلیت دے وچ اپنی جڑے تیرے نال حال تھی نہیں پہلے تو او پڑھ وقت تو سڑکاں تے آ اسلام دے خلاف قادیانی عورتاں اور یہودی عورتاں نکل کے مسلماناں اپنے آپ نو ظاہراً مسلمان کر کے ظاہر کر کے تے جناب مسلمانوں ور غلانیاں جناب سنو عزت نہیں ملتی پئی. میں کہا تیری زمانے جاہلیت عزت کی آئی اپنی عزت تے پہلے پڑھ کہ زمانے جاہلیت تینوں خامن اپنے دوستان دی طرف بھیج دیندا جڑا غریب ہوندے کہ سارے تو اسکول ساری دہاڑیاں کروا
ایسے جانوراں دی طور تے تینوں بھیج دیندا ہے وہ ساری رات تو دے نال معاملت کرینی ہے وہ تیرے نال وتی بھی کریندا ہے جسمانی خواہشات بھی پوری کریندا ہے جڑا بچہ پیدا تھی دے پہلے شور دوندا ہے میں کہ تو اپنی پڑھ زمانے جاہلیت وچ حال جس لئے میرے مصطفیٰ نے فرمایا اے عورت ہے اللہ تعالی نے اس میں عزت عطا کی کوئی جانور نہیں وَعَلَى الْمَوْلُودِ لَهُ رِزْقُهُنَّ وَكِسْوَتُهُنَّ بِالْمَعْرُوفِ میرے محبوب نے فرمایا تواڈی جڑیاں بچے دی مامان انہاں دا رزق بھی تواڈے ذمہ انہاں دا گھر دا سلسلہ معروف طریقے نال تساں امیر ہو تو معروف طریقے نال تساں انہاں دا خرچہ اٹھاونا اگر غریب ہو تو اس حساب نال تساں خرچہ اٹھاونا اے لوکاں دی دہاڑیاں واسطے نہیں بنیاں یہ گھر دے وچ رہ کے تواڈی خدمت واسطے بنیاں لوکاں دی خدمت واسطے نہیں بنیاں تساں انہاں نوں جناب عزت عطا نہ کریں دے انہاں نوں وراثت عطا نہ کریں دے میرا رب نے فرمایا یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین دو عورتاں دی نسبت ایک مرد دا حصہ تو تساں کیا سمجھیں دے ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینھی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون میرا رب تانوں عدل تے انصاف اور رشتہ داراں دے نال بھلائی دا حکم دیندا وَآتِ ذِی الْقُرْبَى حَقَّهُ اپنی رشتہ داراں نوں حق دیو وَاتَّقُوا اللَّهَ الَّذِی تَسَاءلُونَ بِهِ وَالْأَرْحَامَ اللہ تو ڈرو اور رشتہ داراں دے بارے اللہ تو ڈرو اللہ تعالیٰ نے انہاں دا حق رکھا انہاں دا حق دیو حقوق نسواں سے نکلنے والی عورتوں میں آدھا کہ حیض کے دوران زمانے جاہلیت وچ انہاں بند کمرے بند کر دتے ویندی عورتوں انہاں تو نفرت کیتی ویندی آئی مگر جس ویلے میرے مصطفیٰ آئے حضرت اما عائشہ صدیقہ فرماندی ہیں حیض کے دوران جس گلاس وچ میں پیواں جتھے حضرت اما عائشہ فرماندی ہیں میں لب رکھ کے پینی ہوں میرے مصطفیٰ اتھے لب رکھ کے اسے گلاس وچ پی رہے میں حیض کے دوران سونے مصطفیٰ نو اپنے منہ دے وچ گوشت چبا کے رہنی ہوں میرے مصطفیٰ فرماندی ہیں اما عائشہ صدیقہ فرماندی ہیں میرا چبایا ہوا گوشت میرے مصطفیٰ کھاندے ہیں زمانے جاہلیت وچ عورت دا حال کیا ہے ہن میرے مصطفیٰ نے کہ ہم بستری تو علاوہ میرے مصطفیٰ نے فرمایا ہر قسم دا تعلق دے نال جائے اور میرے محبوب علیہ السلام نے پورے ضابطہ حیات کیتا اللہ تعالیٰ دی طرف عطا فرمایا کہ تساں اپنے بہناں دے نال نکاح کر دیں اپنی ماواں دے نال نکاح کر دیں حرمت علیکم امہاتکم وبناتکم واخواتکم وعماتکم وخالاتکم وبنات الاخ وبنات الاخت وامہاتکم اللاتی ارضانکم واخواتکم من الرضاعة وامہات نسائکم وربائکم اللاتی فی حجورکم وامہاتکم اللاتی میرے رب نے پورا ضابطہ حیات عطا کیتا جناب کس دن نکاح کرنا کس دن نکاح نہیں کرنا ہن بات لوگ کیا کریں دیں گے فاشا عورتوں دے نال منہ کالا کرنا میرے رب نے فرمایا نکاح بدل کر گندے ہو نکاح شغار کر گندے ہو نکاح متع کر گندے ہو میرے رب نے ساری چیزیں میرے مصطفیٰ نے منسوخ کیتا اور میرے رب مصطفیٰ نے اس انسانیت نو ایک پیغام دیتا کہ کل المؤمنین یغضوا من ابصارهم ویحفظوا فروجهم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون مردوں نے حکم دیتا اے مردو جس ویلے کوئی بھی غیر محرم عورت کو سامنے آوے اپنی اکھیں جھکا کے نہ سمجھو کہ تساں اکھیں دے نال دیکھن سوتے ہور بندہ دیکھن والا کونی یعلم خائنۃ الاعین اللہ تعالیٰ تہاڈی اکھیں دی خیانت نوں بھی جاندا ہوں کہ اتھے صحابی رسول فرمائے ہیں کہ بندہ ترے چار بندہ بیٹھا ہوئے نا تے کوئی کہانی آنکھ دے گھنے تے سمجھے میں تے جناب ترچھی آنکھ نال دے گھدا غیر محرم نو اور میں کہہ نہیں ڈٹھا میرا فرمایا یا المخائنۃ الاعین تیری اکھ دی خیانت نہ دے سکتا وہ علیم بذات الصدور تیرے دل دی خیانت میں دے سکیا وا جناب زمانے جاہلیت دے وچ کتے بھوکا کے جناب کوئی ظالم شخص ہوئے آنا کیونکہ اس دور دے وچ یا معاشی نظام ہے یا بھیڑا بکری والا چراگاہ والا وادی والا وہ کوئی طاقتور بندہ ہوا وہ جناب چراگاہ آگے نے تو اونچی جگہ تے آگے کتے نو بھوکیندا ہے تے کتے دی آواز جتنے تک پہنچ ونجے تو آدے جناب یہ ہن جتنے تک کتے دی آواز پہنچ گئی ہے زمانے جاہلیت دے وچ وہ بندہ آدے جناب یہ ہن وادی بھی میری ہے ایتھے میرے جانور کھاسن ایتھے میرے اس وادی تو جانور پیسن اور کوئی بندہ اس وادی دے وچ آ نہیں سکدا
میرے محبوب نے اس انسانیت نے دسیا کہ لا لعنت اللہ الظالمین کہ ظالمہ دے اوتے اللہ دی لعنت ہے اور تساں جڑا لوکاں نال ظلم کریندے ہو اليوم تجزى كل نفس بما كسبت لا ظلم اليوم ان اللہ سریع الحساب میرا فرمایا کل قیامت دن ہر نفس نو اپنی جان دا بدلہ ملے لا ظلم اليوم کسے دوتے ظلم نہ کیتا ویسی ان اللہ سریع الحساب اللہ تعالی جلد حساب گھنن والا حضرت عبداللہ بن انیس فرماتے ہیں کہ میرے محبوب نے فرمایا کہ اللہ تعالی ہر بندے نو کسے بندے نو اتنے تک جنت اور دوزخ داخل نہ کرے سی جتنے تک دنیا دے اتے لوکاں دا جڑا حق ماریا ہے حق نہ دے سی بشر دے میدان دے اتنے تک ہل نہیں سکتا اس واسطے میرے محبوب نے فرمایا ایک شخص آیا انہیں جس محشر میدان اپنا نام اعمال لٹھا عرض کرنے لگا میرے اللہ میں تے بڑی محنت دے نال نمازاں پڑھیاں میں تے بڑی محنت دے نال روزے رکھے تے عمل کیتے ہیں میرے اللہ او تے ہن کو نہ میرے نام اعمال تے جنہ تو بڑی مشقت دے نال میں برائیاں تو بچدا رہا ہوں ساری برائیاں میرے نام اعمال ہی لکھی ہوئی ہیں امام غزالی فرماتے ہیں کہ جڑا لوکاں دا حق کھادا کسی نو تھپڑ ماریا کسی نو گال کڈی کسی نال زیادتی کیتی میرے امام غزالی فرماتے ہیں محشر دے میدان دے سارے لوگ انہاں دی جسم نو آ کے دبوچ کے اسے ظالم دی جسم اور ظالم جس نے سمجھے سی نا کہ میرا ہن چھٹکارا کو نہیں تے ظالم شخص اللہ دی طرف دیکھ سی کہ ہن ہور تے من چھڑاون والا ہے کو نا اللہ تعالی من چھڑا کے نے اللہ دی طرف دیکھ سی تے آج انہاں عام مقولہ کہ جناب اللہ تعالی اپنا حق تے معاف کر دیندا لوکاں دا حق معاف نہیں کردا میرے رب دی طرف جس لے بندہ متوجہ تھی سی نا تے آکسی اے اللہ ہن میں نے انہاں کول بچا جڑے حقدار آئے کھلوتن سارے میرے رب فرمایا سی الیوم تجزا کل نفس بما کسبت ہر جان نو اپنے نفس دا بدلہ ملسی لا ظلم اليوم کسی دن ظلم اور زیادتی نہ کیتی ویسی آج میں تیری تھے جان کو نہیں چھڑاونی ہر بندے دا اعمال دی وجہ تو جان چھوڑی اس لیے میرا فرمایا سی ولا یحسبن اللہ غافلا عما يعمل الظالمون انما يؤخرهم يوم تشخص فيه الابصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد اليهم طرفهم عافية یاد کر میں اتھے تن دسے نہیں کہ ظالم بندے نے میں چھوٹ تے دینا مگر کل قیامت جس سے میں اس کو پکڑ سنا بعد اودیاں اکھیاں پلکاں آپس نہ مل سن بعد اکھیاں سر تے ہو سن میرے پیارے دوستو حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد تو پہلے نسل انسانیت دا کی حال ہے عورتوں دے نال کی رویہ ہے عورتوں میرے رب نے حکم فرمایا سونے محبوب تو ہی نندس قل للمؤمنات یغضضن من ابصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن الا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن الا لبعولتهن او آبائهن او آباء بعولتهن او اخوانهن او بني اخوانهن او بني اخواتهن او نسائهن او ما ملكت ايمانهن او التابعين غير اولي الاربة من الرجال او الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بارجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا الى الله جميعا ايها المؤمنون میرے رب نے پورا ضابطہ حیات بیان فرمایا کہ عورتوں تجھے کس طرح زندگی گزارنی ہے سونے محبوب رنجاس کہ اپنی اگین جھکا کے رکھو اور اپنے جسم دی حفاظت کرو کس دن آل تو سبامنا کس دن آل تو سوٹھیونا کس دن آل نکاح کرنا کس دن آل نہیں کرنا اور اپنے پیرن زمین تے کس طرح مارنا آہستہ کرنا اگر زمین تے پیرن بھی سخت نہیں مارنا کوئی عورت امام نہیں بن سکتی مؤذن نہیں بن سکتی حضرت اماں عائشہ صدیقہ کو لا گئی ہے نا عورتاں اماں عمر فاروق نے سنو منع کر دیتا تو سن مسجدی نہ آ سکدیاں حضور تے سن اجازت دیتی آئی آپ نے فرمایا ہون دے جڑے حالات اگر سونے محبوب اس دنیا تے ہوویں نا تے میرے محبوب بھی تانوں منع فرما
فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى ألا تعولوا. صحابی رسول فرمائے ہیں اسا عائشہ صدیقہ کو پوچھا ماں اس آیت دے بارے کی حکم ہے کہ میرا رب فرمائندا نکاح کرو تساں دو عورتاں دے نال، نکاح کرو تساں ترے عورتاں دے نال، نکاح کرو تساں چار عورتاں دے نال، وین خفتم اللہ تعدلوا فواحدہ، اگر ترے چار دو ترے چار دے نال تساں عدل نہ کر سکدے تے ہک کرو. اما اس دے بارے کی حکم ہے؟ آپ نے فرمایا زمانہ جاہلیت دے وچ کسے غریب خوبصورت عورت نو لوگ دیکھے نہ آنا اس نے تھوڑا مار دے کے نکاح کر گندے ہیں. کسے یتیم لڑکی نو دیکھے نہ کہ جناب اس کو بڑا مال ہے دی زمین ہے اس دے نال نکاح کر گندے ہیں ان ساری زندگی بٹھائی رکھے ہیں تاکہ مر ونجے تے دی جڑی وراثت ہے سارے میرے حصے دے وچ آ ونجے. آپ فرمائندیاں کہ میرے رب حکم فرمائندہ کہ بے شک تسا دو نکاح کرو ترے کرو چار کرو، ہاں اگر تسا عدل نہ کر سکتے ظلم و ستم واسطے تسا کران دیو اس دی کوئی اجازت نہیں. بس اسے دے نال نکاح کرو جتھے تہاڈی خواہش ہے. مال ہڑپ کرن واسطے یا تسا اپنی ظاہری خواہشات واسطے تسا نکاح کرے تے بالکل اجازت نہیں. میرا رب تانوں اجازت دیندا صرف جتھے طلب ہوئے ظاہری خواہشات واسطے زمینہ واسطے تساں اس عورتاں دے نال نکاح نہ کر سکدے. میرے پیارے دوستو حضور علیہ السلام دی آمد تو پہلے انساناں دا کی حال ہے اور حضور علیہ السلام دی آمد تو بعد انساناں دا کی حال ہے. ہن اج کوئی اگر آکھے جی حضور دا میلاد کیوں مناندے ہو، میں کہ جی نسل انسانیت نو حضور نے عزت عطا فرمائی ہے یہ کس واسطے عزت ہے. ہن اگر حضور دے میلاد تے خوش نہ تھیواں بات سننے تے یہ آدھرا سی رہے گا یہی ان کا چرچا رہے گا، رہے گا یہی ان کا چرچا رہے گا. پڑے خاک میں پڑے خاک میں جل جانے والے تو سپیرا مٹی دے وچ جلدے رہو. میرے مصطفیٰ دا میلاد انشاءاللہ گج وج کے تھیندے رہا سنی میلاد مناندے رہا اور اس نسل انسانیت کو جڑے میرے رب نے عزتاں عطا کیتیاں انشاءاللہ عزتاں ملدی رہا اور میرے مصطفیٰ دے غلام میرے محبوب دے ترانے گاندے رہا. سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، میرے محبوب دے غلام ترانے گاندے رہا. میرے پیارے دوستو دعا ہے کہ اللہ تعالیٰ میرے سونے محبوب علیہ السلام دے نال سچا پیار عطا فرمائے کہ جس ویلے میرے رب نے انسانوں کو عزت عطا کی ہے تے امام الانبیاء نو میرے رب نے کتنی عزت عطا کیتیاں. یہ تو محشر دے میدان وچ پتہ لگ سی کہ میرے ہر نظر کہاں پھٹے گی محشر کے دن. خوف سے کلیجہ دہل جائے گا، اوڑھ کے کالی کملی وہ آ جائیں گے، سارے محشر نقشہ بدل جائے گا.